عمران دے ویہڑے دی، خود خالق دے قرآن توں پچھ، یا پچھ عزت ملائکہ توں یا نبیاں دے سلطان توں پچھ۔ واہ، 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 کیا بات ہے۔ جے صاف ایمان ای میں دسداں، ابو ذر، قمر، سلیمان توں پچھ۔ فیض اخیر انہاں سچیاں دی، کسے اہل ایمان انسان توں پچھ۔ واہ، واہ۔ واہ جی واہ۔ موسیٰ کو فخر ایسا، بھائی فرخ صاحب۔ جی، بسم اللہ۔ موسیٰ کو فخر ایسا طور پہ جانے کا، بھائی فہیم اللہ۔ جی، جی۔ موسیٰ کو فخر ایسا طور پہ جانے کا، موسیٰ کو علم نہ ہوا قدرت کے ٹھکانے کا۔ واہ۔ جلوۂ میم نے طور جلا دیا فیض، یہ گھر محمد کا ہے نہ اور کسی بیگانے کا۔ واہ، واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ میرے اس دیس رنگین اتے، میرے اس دیس رنگین اتے ہک وبا آ گئی اے۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ میرے اس دیس رنگین اتے، حاجی فیصل صاحب، ہک وبا آ گئی اے، جھوٹی گل نہیں میرے دوستو، صبا آ گئی اے۔ واہ۔ میرے دیس رنگین اتے ہک وبا آ گئی اے، جھوٹی گل نہیں میرے دوستو، صبا آ گئی اے۔ جس دے خوف توں شاہ و گدا لکدا پھردا اے درباری، ایسی موت دے روپ وچ ہک بلا آ گئی اے۔ واہ، واہ۔ واہ جی واہ، کیا بات ہے جناب درباری صاحب۔ عرض ہے کہ بڑے عید تے ملن دے ہڈکے ہائے۔ واہ۔ جی، جی۔ بھائی فرخ صاحب۔ جی، بسم اللہ۔ بڑے عید تے ملن دے ہڈکے ہائے، ولے کوئی نہیں اجڑ جناب اے۔ واہ۔ اسے سک وچ زندگی نبھدی پئی اے، کدوں ہوسن پورے خواب اے۔ واہ، واہ، واہ۔ تے انہاں فکراں وچ وال سفید ہو گئے، دل رہندا بہوں بے تاب اے۔ واہ، واہ۔ انہاں فکراں وچ وال سفید ہو گئے، دل رہندا بہوں بے تاب اے۔ درباری دل وچ حسرت اے، کدوں ملسی ڈھول نواب اے۔ واہ جی، واہ جی، واہ، واہ جی، واہ۔ عرض ہے کہ عید دے دینہہ وی گم سم ہا، ڈٹھا اکھیں نال جہان اے۔ واہ واہ۔ عید دے دینہہ وی گم سم ہا، ڈٹھا اکھیں نال جہان اے۔ اے عید وی باجھ سجن دے نبھ گئی اے، واہ رب سائیں تیری شان اے۔ جیندی سک وچ سکدیاں گزر گئی زندگی، آیا کوئی نہیں او مہمان اے۔ تے اگے وانگ درباری عید منا چھوڑیں، ایہا سجناں بخشے دان۔ واہ جی واہ۔ کیا بات، کیا بات ہے، کیا بات ہے درباری۔ اگے وانگ درباری عید منا چھوڑیں، ایہا سجناں بخشے دان اے۔ اج میں اپنا، بھائی فہیم اللہ اجازت۔ جی، بسم اللہ۔ اج میں اپنا دلبر ویکھیا اے۔ واہ۔ واہ جی۔ رستم تھہیم صاحب۔ جی، جی۔ اج میں اپنا دلبر ویکھیا اے، قسمت دی گل اے، اپنے گھر ویکھیا اے۔ واہ، واہ، واہ۔ قسمت۔ قسمت دی گل اے۔ کیا بات ہے، بڑی قسمت، کیا قسمت دی گل اے، اپنے گھر ویکھیا اے۔ اوندے رخسار تے درباری کالے تل دا نشان، کالے تل دیاں کیا باتاں، اج رج رج کے میری نظر ویکھی۔